دوستو، اج اسیں تہانوں لے کے آئے آں چاچو اللہ رکھا دے ڈیرے تے۔ تے ایہہ سامنے جیہڑی تہانوں پانی نظر آ رہیا، ایہہ دھان دی فصل دی جیہڑی زمین اوہدے واسطے تیار کیتی ہوئی اے۔ تے ایہہ بزرگ وی سامنے بیٹھے نیں، اسیں ایہناں نال گپ شپ لانے آں۔ تہانوں دکھانے آں کہ ایہہ پنیری اے دھان دی جیہڑی سامنے نظر آ رہی اے، سبز سبز رنگ دی چھوٹی، ایہہ ایہدے وچ منتقل کرنی اے۔ تے آؤ دوستو، ہن چاچا اللہ رکھا جی ہوراں نال اسیں گپ شپ لانے آں تے اوہناں دی جیہڑی زندگی اے اوہدے نال اسیں یاداں اوہناں دیاں سانجھیاں کرنے آں۔ چاچا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سناؤ، ٹھیک او؟ السلام علیکم جی۔ سناؤ، کی حال جے؟ اللہ دا شکر اے۔ صحت ٹھیک اے؟ ٹھیک ای آ ہن۔ تے ساڈے ذرا دیکھن والیاں نوں اپنا ناں دسو کہ اپنا ناں کی اے؟ کیہدا؟ تہاڈا۔ اللہ رکھا عرف کالا۔ اللہ رکھا عرف کالا۔ تے والد صاحب دا کی ناں جے؟ برکت علی۔ برکت علی۔ تے دادے ہوراں دا ناں یاد اے؟ بھولا۔ بھولا۔ تے ایہہ جتھے اسیں بیٹھے دے آں، کیہڑا پنڈ آ ایہہ؟ چھنی۔ چھنی۔ تے کیہڑی تحصیل لگدی اے ایہنوں؟ ظفروال۔ ظفروال۔ تے ضلع؟ ناروال۔ ناروال۔ ٹھیک اے۔ تے ایہدے جیہڑے دوالے دوالے پنڈ نیں، اوہدے کیہڑے کیہڑے پنڈ نیں، ذرا ناں لوو۔ ایہناں دے؟ ہاں جی۔ بڈھالا، اچا، ننگل، راجیاں۔ تے ظفروال توں کنی دور اے ایہہ؟ ہاں، چھنی، آ جا ایتھوں؟ ہاں جی۔ 1 میل پیندا ہونا۔ 1 میل پیندا۔ یعنی کہ ظفروال وی اک سائیڈ تے پیندا نا؟ ہاں۔ تے ظفروال توں کیہڑے سائیڈ تے تہاڈا پنڈ؟ پار سائیڈ تے۔ پار سائیڈ تے۔ اچھا۔ تے ایتھوں دے چاچو تسیں بشندے او یا کتے اودھروں آئے؟ مہاجر آں۔ مہاجر۔ تے کیہڑے پاسیوں آئے دے او؟ اسیں آئے آں تحصیل سامبا چوں۔ تحصیل سامبا چوں۔ پنڈ دا کوئی ناں دسو کی سی؟ بھمبو چک۔ بھمبو چک۔ اچھا، تے ایہنوں تحصیل سامبا لگدی اے؟ سامبا۔ تے ضلع کیہڑا اے؟ جموں۔ جموں۔ تے جدوں پاکستان بنیا، تہاڈی اودوں کنی کو عمر سی؟ تقریباً 18 کو سال ہوئے سی۔ ماشاءاللہ، فیر تسیں جوان سو، کافی تہانوں سمجھ آ فیر۔ ہاں۔ اچھا، تے دسو ذرا اودوں کی حالات سن، سانوں ذرا کہ اودوں کی تسیں دیکھیا اپنی اکھیں؟ اسیں تے ایہو زمیندار ای دیکھیا۔ مٹی کو پھولن والا، ہور کی دیکھنا سی؟ کوئی گل نئیں، ایہہ نبیاں والا کم اے، کوئی گل نئیں۔ ہاں۔ تے مٹی پھولنا ایہہ نبیاں والا کم جے۔ مٹی کو پھولن والا، ایہو ای ہتھ بھنن والی، گوڈے رگڑن والی کم۔ اچھا، اودوں دسو ذرا کہ تہانوں کس طرح پتا چلیا سی کہ اسیں ایتھوں ٹر جانا ہن؟ سانوں پتا ایس طرح لگا سی بئی ہندوآں دے جتھے جان لگ پئے سن ایدھروں۔ اچھا۔ تے رات نوں گولی چلی آ، تے رات کڈھی آ کماداں کموداں چ بہہ کے۔ اچھا۔ سویرے بال بچے چکے نیں تے پاکستان چ گھل چھڈے نیں۔ اچھا۔ تے مگروں 2-4 دن، 10 دن رہ کے تے مگروں ڈنگر بچھا وی لے آئے جیہڑے سیانے سن۔ اچھا، اسیں سارے حالات تہاڈے کول پچھدے آں، سانوں دسو ذرا پہلے کہ اوہ تہاڈے اوہ پنڈ سی، اوہدے دوالے دوالے کیہڑے پنڈ سن؟ اوہدے دوالے پنڈ نسوال اک۔ ٹھیک اے۔ اک ننگا، اک ڈڈیال، اک کلیاں، اک بکھاں چک، اک مانڈلیال تے کندرال تے کندرال۔ ہاں، آخر گنڈیال۔ گنڈیال، اچھا۔ تے دسو ذرا کہ اودھر میلہ شیلہ وی ہوندا سی کسے پنڈ چ؟ کندرال چھنج ہوندی رہی اے۔ ہاں۔ اوہ اے بارڈر دے نال ساڈی پوسٹ جتھے۔ ہاں۔ ایتھے ہوندی رہی اے۔ اجے وی اودوں ڈنگر ای چاردے رہے آں۔ اچھا۔ ڈنگر شنگر چارنے دے نال چھنج دیکھدے رہنا۔ تے کوئی پہلوان وی ہے سی اوتھے جیہڑا کوئی، کسے دا ناں سی کوئی آلے دوالے دے کسے پنڈ چ یا تہاڈے پنڈ دا کوئی؟ اوہ گونگا گونگا اک گاندے رہے نا، ہور پتا نئیں، اوہ ایدھر دا سی، پاکستان دا ای۔ اوہ تے ایدھر دا سی، ایدھر دا سی۔ ہاں، اوہ گونگا جیہڑا سی نا، اوہدا ای ناں مشہور سی۔ یعنی کہ اوتھے وی جاندا رہیا اوہ گونگا پہلوان؟ آہو۔ اچھا، تے سامبا تسیں دیکھیا؟ سامبا میں ویکھیا۔ کنے کو واری سامبے گئے او؟ میرا خیال تقریباً کوئی 8-10 واری گیا ہواں گا۔ سبزی لے کے گیا منڈی۔ اچھا، منڈی جاندے رہے اوتھے، ہیں؟ ہاں۔ منڈی یعنی کہ اوتھے اوس ٹائم وی لگدی رہی اے سامبے؟ آہو۔ واہ۔ تے ایہہ کس طرح دا شہر اے سامبا جیہڑا؟ ایسے چلیا سی اودوں ٹھٹھوائی۔ ہاں۔ میں سنیا کہ ایہدے نالوں دی، بسنتر ایہدے نالوں دی آندا تے بڑا خوبصورت شہر اے۔ ڈیک آ جیہڑی اے نا، ایہہ جیہڑی ڈیک آ۔ جی جی۔ ایہہ ایہدے لہندی سائیڈ توں نئیں آندی سی۔ اچھا۔ اوہ پچھے ایسے طرح ای زمین نواں چ سی۔ ہاں۔ کوئی بہنی ایدھروں آندی پئی آ، کوئی ایدھروں آندی پئی آ، کوئی ایتھوں آندی پئی آ۔ اوہ جدوں بارش پیندی سی، اوہ تھاں سی نا پہاڑی علاقہ۔ ہاں جی۔ اوہ فیر پانی آؤن رڑھ کے آندا سی، اوہ گولی دی سٹ آلا لیکھا پیندا سی۔ اچھا، یعنی کہ فیر اوہ، یعنی کہ پہاڑی علاقہ سی تے چکڑ نئیں ہوندا، پانی سارا نکل جاندا سی۔ پانی نکل جاندا سی۔ مثال طور وی ایسے طرح ای آؤندا پیا پانی، جس طرح کوٹھیاں دے اپر نالے نئیں وگدے۔ جی جی۔ ایسے طرح ای اودھروں بارش بر کے سامبے جاندے پئے ساں سبزی لے کے، تن جنے ساں۔ اچھا۔ تے اوہ تایا سی میرا، تے اوہ لگا آکھن بئی تاج دین دا منڈا نال جانا۔ تہاڈے ولوں؟ ہاں۔ اچھا۔ تے چارا مار، بدل لشکیا۔ ہاں۔ اجے اینا کو چارا ماریا کہ جتھے اوہ اجے بابا دی بمبی نئیں موٹر۔ ہاں۔ اینی کو دور پجے آں، این تے بدل شروع ہو گیا۔ اوہ آکھیا، "تاج دین دا منڈا بچا اوئے۔" ہن گھوڑے وی کھر سن۔ ہاں۔ اوہ خدا دا گھر نا بئی اوہناں اپنی چادر وی لاہ کے میرے تے دتی تے میری وی دتی تے مینوں گھوڑے دی چیلی تھلے واڑیا تے آپے وی گھوڑے دی چیلی تھلے اپنے وڑیا۔ اچھا، ایہہ گھوڑیاں تے جا رہے ہو تسیں لے کے؟ گھوڑیاں تے۔ اچھا، تے اودوں رستہ وغیرہ وی کوئی صحیح بنے دا سی؟ کوئی رستہ نہیں ہے، میں ڈنڈیاں ہی دیاں ہاں۔ سانبے جان واسطے وی ڈنڈی سی؟ اور سانبے، اوہ پنڈاں چوں نکل جاندے ہاں اسیں، ایسے طرح جس طرح اتھوں درمان نوں جانا۔ ہاں۔ اپنے پنڈوں نکل کے کیہڑے پنڈ پہلے جاندے ہو، سانبے جانا ہوندا سی تے؟ کلیاں۔ کلیاں، اوہ کلیاں جیہڑیاں سکھاں دیاں نیں؟ اک سکھاں دیاں تے اک مسلماناں دیاں۔ اچھا، تے دسو ذرا کہ اس ٹائم تہاڈے پنڈ وچ کنے کو غیر مسلماناں دے گھر سن؟ ساڈے پنڈ چ صرف اک گھر رہندا سی، دو۔ دو گھر سن؟ ہاں۔ کی کی ناں سن اوہناں دے؟ اک دا ناں شہرا سی تے اک ناں پتہ نہیں کیا جی ناں سی اوہدا۔ اوہناں دے جیہڑے بچے سن تہاڈے ہم عمر، اوہناں دے ناں یاد جے؟ اک ناں گیان سی، ہاں۔ اک ناں رام چند سی، زبردست۔ اک ناں خزان چند سی۔ ایہہ تہاڈے ہانی ہن نال، ڈنگر چاردے رہے؟ ڈنگر شنگر چاردے رہے ایہناں نال۔ ٹھیک ہے۔ تے پنڈ وچ کوئی دکان وغیرہ وی ہے سی؟ کوئی نہیں۔ کوئی دکان نہیں۔ تے سودا وغیرہ کتھوں لے کے آندے رہے ہو؟ سودا اسیں بڑا کرنا رام گڑھوں لیاؤنا جا کے۔ اچھا۔ یا ننگیوں لیاؤنا۔ اچھا، ننگیوں یا رام گڑھ، رام گڑھ کھیڑی ہے؟ ہاں۔ اچھا۔ ننگے دکاناں دکوناں ہے سن، نہ نتھوال دکان سی کوئی تے نہ ساڈا پنڈ، ایویں چھوٹے چھوٹے تھوڑے تھوڑے کھلے ہن۔ تے کوئی پنڈ چ مسیت وغیرہ وی ہے سی؟ آہو۔ تے مولوی دا ناں یاد ہے؟ مولوی دا ناں سائیں سائیں آکھدے رہے نیں۔ اچھا۔ اک صوفی نہیں جڑانوالہ؟ ہاں، ہاں۔ ایہناں دا پیو ہوندا رہیا۔ ایہہ وی پچھوں اوتھوں دے نیں؟ نہیں، ہے ایتھوں دے آ جڑانوالے دے۔ ہاں۔ تے اوہنے قضا کیتی سی جا کے اوتھے۔ اچھا، اچھا۔ نتھوال تے بھنبھو جا کے۔ ٹھیک ہو گیا۔ میں تھوڑے جیہے کلے ساڈے پنڈ دے۔ صحیح ہے۔ پٹھال دے ہن واہوا نہ ہوئے تے پٹھال نال۔ کوئی پنڈ چ پانی پین واسطے کھوہ وغیرہ وی ہے سی؟ کھوہ ہن اک، دو، تن، چار، پنج کھوہ۔ ایہہ کیہدا کیہدا کھوہ سی؟ چھ، ہاں۔ ایہہ کیہدا کیہدا کھوہ سی ایہہ؟ ایہہ تن کھوہ تے ساڈے ہن تے دو جیہڑے ہور پنڈ رہندے ہن۔ میرا کہن دا مقصد ہے کہ جس طرح کھوہاں دے ناں ہوندے نیں کہ فلانے دا کھوہ ہے، فلانے دا۔ اوہ اک نتھو ہوراں دا سی۔ اچھا، اک نتھو ہوراں دا کھوہ سی۔ آہ تے اک اوہ ہن، دیکھو ناں ہی بھل گئے نیں اوہناں دے۔ جیہڑے تہاڈے کھوہ سن، اوہ کیہدے کھوہ کہلاندے ہن؟ اوہ بابے بھولے دے کھوہ ہوندے ہن۔ بابے بھولے دے کھوہ، اچھا۔ تن کھوہ سن، ہیں؟ تن کھوہ۔ تے ایہہ زمیناں نوں پانی لگاندے رہے ہو ایہدے نال؟ ہاں۔ تے پانی پین واسطے وی ایتھوں ہی استعمال کردے رہے ہو؟ آہو، ایہہ پانی پین جوگا وی کھوہ تے۔ ہور کوئی کھوہیاں وغیرہ نہیں چھوٹیاں پنڈ چ؟ نہیں، چھوٹی کھوہی ساڈے پنڈ۔ اچھا، تے پنڈ چ کوئی وڈے وڈے درخت جیہڑے نیں، کوئی پپل دے، بوہڑ دے، کوئی دائرہ، ایسا دے کوئی دسو ذرا۔ یار، تینوں میں دساں نا، تے آکھنا جھوٹھ ماردا، ساڈے پنڈ صرف عام باغ ہی سن۔ اچھا، کنے کو باغ سن؟ مثال طور ادھی پیس رہا زمین دے وچ باغ ہی سن۔ امباں دے یا ہور کسے چیز دے؟ امباں دے وی ہن، ناکھاں جیہڑا گبھو کچھ آکھدے نیں۔ جی، جی، ہاں۔ ایہناں دے وی سن۔ فیر سنترہ، مالٹا، کنو وغیرہ جو وی، ایہہ لگاٹھ، کیلا، ایہہ باغ سن۔ اچھا، ایہہ کیہدے کیہدے باغ کہلاندے ہن کہ ایہہ فلانے دا باغ ہے، فلانے دا باغ ہے؟ مطلب اسیں پنج گھر ہاں، ساڈے پنجاں دے باغ سن۔ اچھا، باقی پنڈ وچ یعنی کہ صرف تہاڈے ہی باغ سن، ہور کسے باغ ساڈے سن۔ تے اک فتو ہوراں دے ہن۔ ایہہ وی بھولے دے باغ کہلاندے ہن؟ ایہہ وی بھولے دے باغ کہلاندے ہن۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے اپنیاں زمیناں وچ اوتھے ہور تسیں کیہڑی کیہڑی فصل لگاندے رہے ہو؟ فصل ایہو، کتے مونجی لا لئی، کتے باجرہ راہ لیا، کتے مانہہ راہ لئے، کتے گوبھی لا لئی، کتے مولیاں راہ لئیاں۔ یعنی کہ اس وقت وی تسیں سبزی دا کم کردے؟ اسیں سبزی دا اودوں وی کم ہے، گوبھی دا، سبزی دا اودوں وی اوتھے وہندا سی۔ اچھا، تے کدے موقع ملیا کتے اودھر بابے چمبلیال دے دربار وی دیکھیا کتے، اودھر جیہڑا اوہناں دا بنے دا، جگہ بنی دی جیہڑی؟ نہیں، اوہ جگہ نہیں دیکھی۔ بابے دے دربار تے گیا آں، اوہ رہ گئے آں، پرے دا پتہ کی۔ پرے نہیں گئے، اچھا۔ ہاں، پرے کی پتہ۔ اچھا، تے اوہ جدوں تسیں جیہڑی گل سنا رہے ہو تسیں کہ سانبے جاندے رہے ہو تسیں سبزی لے کے، ایہہ سن 47 توں پہلے دی ہے نا؟ سن 47 توں پہلے۔ ٹھیک ہو گیا۔ تے جدوں تسیں اودھروں چھڈ کے آئے ہو، کنا کو سامان لے کے آئے ہو؟ اوہ سامان کی لینا رہی، اوہ جلیاں جیہڑیاں اتے لیندے ہن لوک۔ اچھا۔ تے کون سی لمبڑدار پنڈ دا؟ لمبڑدار ساڈے تے پنڈ کوئی وی نہیں۔ نہیں، ہوندا ہی اے پنڈ چ چودھری ہوندا کوئی۔ چودھری اوہ چاچا ہی ساڈا سی تے اوہ ہی چودھری۔ کی ناں سی اوہدا؟ لال دین۔ لال دین۔ تے پنڈ چ ہور وڈا زمیندار کون سی؟ ساڈے توں وڈا کوئی وی نہیں سی۔ کنی کو زمین سی دادے ہوراں دی؟ اوہ تہانوں میں سچی گل پچھنا، اودوں کی پتہ لگدا وی کنی کو تے کنی کو نہیں۔ ٹھیک آ، اوہ یعنی کہ عمر تھوڑی سی تہاڈی۔ عمر تھوڑی سی، جاں کیہڑیاں کوئی پرچولاں کردے پئے ہاں۔ جی، جی۔ تے ایدھر فیر تسیں کنے دناں چ پہنچے ہو اوتھوں؟ ہاں، 1 گھنٹے دا رستہ وی نہیں۔ 1 گھنٹے چ تسیں آ گئے اوتھے؟ یار، اوہ ایہہ جی ایتھوں والی پوسٹ نئیں گنیال والی۔ ہاں ہاں۔ ایتھوں پوسٹ دے اُتے ڈنگر چاردے، ایتھے چھاویں بہالدے رہے اسیں۔ اچھا۔ ایتھے بوہڑ ہوندی رہی آ۔ پانی جانا رہیا تے چھپڑ وی ہوندا رہیا۔ ہاں۔ ایہنوں راجانہ تلاب بولدے رہے آں۔ اچھا۔ اوہ جیہڑا اینا کو جنا اوہ گجراں دا ڈیرا نئیں؟ ہاں جی۔ اینا کو تقریباً 80 لوک نوں ساڈا پنڈ آ۔ ہاں۔ ایہہ جیہڑی سڑک جاندی اے نا، آہو۔ ایہہ سڑکوں چڑھدی سائیڈ تے ساڈا پنڈ آ۔ چڑھدی سائیڈ تے پنڈ آ۔ ایویں ای بارڈر توں کوئی میل کو پیندا۔ ڈیک توں چڑھدے آ کہ لہندے آ؟ لہندے۔ لہندے، یعنی کہ ڈیک جیہڑی اے تہاڈے پنڈ دے چڑھدے چڑھدے آ۔ ایہہ ننگیوں وی چڑھدے آ۔ ننگیوں وی چڑھدے آ، بالکل۔ تہاڈا پنڈ ننگے توں پرے آ تھوڑا جیہا؟ ساڈا پنڈ ایس سائیڈ تے، ننگے توں ایس سائیڈ تے۔ ٹھیک ہو گیا، یعنی تھوڑا جیہا نکر تے۔ ہاں۔ اچھا، تے دسو ذرا سانوں کہ کوئی پنڈ چ قتل و غارت تے نئیں ہوئی اوس ٹائم؟ کوئی۔ کوئی نئیں۔ ایویں بندہ۔ تے سارا سارا پنڈ اٹھ کے اکٹھے آئے سی یا وکھو وکھ آئے؟ یار، نیانے ای ہونے تے اسیں جیہڑے نیانے ہاں، سانوں تے سٹ گئے ہن پہلاں۔ ہاں۔ تے آپے مر رہے ہن سیانے سیانے بندے، تے ڈنگر ڈونگر جیہڑے ہن کوئی دو چار رکھے تے اوہ فیر اوہ بعد دے وچ اوہ رہے نا کوئی 5-7 دن، بئی آپے نس آؤندے نیں، آپے نس آؤندے آں، آپے نس آ جاندے آں واپس۔ ساریاں دے ذہن چ ایہی گل سی کہ واپس چل جانا۔ واپس چل جانا۔ ہاں جی۔ مڑ کے جدوں دھکا وجا تے فیر اوہ ڈنگر کئی دن نال بجھے رہے نا۔ ہاں۔ بھکھے درخت ماں نے کھا چھڈیا ڈنگراں نے۔ اچھا۔ تے فیر اوہ کوئی کتے ڈگا تے کوئی کتے ڈگا۔ ٹھیک اے۔ جتھے جتھے تھاں لبھ گیا سر لکان لئی۔ ٹھیک اے۔ تے دسو ذرا سانوں کہ جموں کدے جان دا موقع ملیا؟ مینوں؟ ہاں۔ نئیں، میں جموں نئیں دیکھیا۔ ہور کیہڑا کیہڑا وڈا پنڈ دیکھیا اتھوں دا کوئی؟ اوہ یار، میں تینوں دسیا بئی سانبے سبزی لے کے گیا تاں ہور کتے۔ بتال دیکھیا؟ بتال تے ساڈے نال ای سی۔ اچھا، اوتھے یعنی کہ اوتھے کنے کو مندر ہن اوتھے بتال دے وچ؟ اکو ای مندر سی، کنے کو۔ اوہ اجے وی موجود اے اجے؟ پتہ نئیں۔ اجے وی ہے موجود اوہ مندر؟ جدوں اودھروں آئے دیکھ، واپس دیکھیا نئیں، جا کے نظر ای نئیں ماری۔ اچھا۔ ننگے ای مندر آیا سی۔ تے اوہ وقت چنگا سی یا ایہہ چنگا اے؟ یار، وقت نوں چھڈ، اودوں لوک سادے مادے سن۔ ہاں؟ ٹھیک اے۔ ہن لوک سارے چور ہو گئے نیں۔ ٹھیک اے۔ یعنی کہ اودوں ہوشیاریاں نئیں سن۔ ہوشیاریاں نئیں۔ سادے ماحول سن، ہیں؟ ہوشیاری۔ زبردست۔ جے کسے تہمت اے تے کرتا نئیں، جے کرتا تے تہمت نئیں۔ اچھا۔ تے تہاڈے کول کنے کو سوٹ ہن اوس ٹائم؟ اوس ویلے سوٹ ایہو ای ہوندے رہے نیں، بڑا ہویا تے کسے دا اک اندر ہوئے دا تے اک گل ہوئے دا۔ ٹھیک اے۔ تے تہاڈے پنڈ چ سائیکل ہے سی کسے بندے کول؟ بھائی، مینوں تے لبھی نئیں۔ اچھا جی۔ گھوڑے آ سبزی ویچن لئی رکھے۔ ٹھیک اے۔ جیہڑا ہن اسیں ریڑھیاں تے کسے نے رکشہ بنا لینا۔ ہاں۔ تے پنڈ چ کوئی سکول وغیرہ ہے سی؟ کوئی نئیں، مسیت ای مسیت سی اک۔ تے جیہڑے بچے نیں اوس ٹائم کتھے پڑھن جاندے رہے نیں تہاڈے پنڈ دے؟ رام گڑھ۔ رام گڑھ جاندے رہے نیں۔ ہاں۔ بولو۔ ساڈے جد ڈنگر کھوہ چ پے گیا نا بھمو جا کے، تے نسوال نوں واج مارنی، نسوال نے دوڑدے آ جانا۔ ہاں جی۔ تے جد نسوال دا ڈنگر کھوہ چ پے گیا نا، تے بھمو جا کے نوں واج مارنی، ایہناں دوڑدے تر جانا۔ یعنی کہ سارے رل مل کے کم کردے۔ رل مل کے کم کردے۔ صرف رہندے لہدا لہدا پنڈ چ ہو، لیکن ساریاں محبتاں اکٹھیاں ای سن، ہیں؟ اکٹھیاں، ہاں۔ اوہ بڑی حرص تے بڑی سی۔ حرص بڑی سی۔ حرص تے بڑی۔ تے پتہ کوئی چاچو کہ 1 من گڑ جیہڑا اوہدا کنا کو ریٹ سی اوس ٹائم؟ اوہ ہے 2-2.5 روپئے۔ اچھا، اچھا۔ تے والد صاحب نے جیہڑے جوگ رکھی سی، اوہ پتہ کوئی کیہڑے کیہڑے رنگ کس طرح ڈھکیا نے؟ ایہہ ڈھگا، اک دا ناں سی بالکل سفید چٹا سی۔ اچھا۔ تے دوجا سی کالے رنگ دا۔ کالے رنگ دا۔ تے اوہ دیسی ہن کہ دھنی دا وی آ سی کوئی وچوں؟ اک دھنی دا سی تے اک دیسی سی۔ اچھا، ہاں۔ زبردست۔ ایہہ وی تہانوں یاد نیں اوہ، ہیں؟ آہو، ہن میں پھیرے لائے۔ اچھا جی، جاچ وی سکھی اوہدے پچھے ای اے۔ ہاں۔ صحیح اے، زبردست۔ ٹھیک اے۔ تہانوں موقع نئیں ملیا پڑھن دا؟ نہ، موقع کاہدا ملنا سی۔ تے اودھر وی ایس ویلے دوڑا دوڑی کے مسیتے پڑھدے رہے آں۔ تے مسیتے وی اک دن جانا، 9 دن کم ای نئیں مکدا ہوندا۔ اچھا۔ تے چاچو، اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے اسیں بڑی خوشی ہوئی سانوں تہاڈے کولوں معلومات لے کے، بڑیاں اچھیاں گلاں سانوں تسیں پرانیاں دسیاں کہ جیہدا سانوں پہلے نئیں سی پتہ۔ تے اسیں اللہ پاک دا شکر ادا کرنے آں کہ تہاڈی صحت جیہڑی اے اوس وقت وی ٹھیک سی پاکستان بنن توں پہلے، اور پاکستان بن چکیا، اج 73-74 سال ہو گئے نیں، فیر وی تہاڈی صحت ماشاءاللہ ٹھیک اے۔ تسیں اپنے ہتھاں نال ایہہ کم میں تہانوں کردیاں دیکھیا۔ تے اسیں اللہ پاک دے اگے دعا کرنے آں کہ اللہ پاک تہاڈی صحت اچھی رکھے۔ اسیں انشاءاللہ تہاڈے کول دوبارہ فیر چکر لاواں۔ چاچو، اگر تہاڈے پنڈ جیہڑا پرانا بھمبو چک، اوتھوں ساڈی ایہہ کوئی بندہ ویڈیو دیکھدا اے، ہاں۔ تے اوہنوں تسیں کی پیغام دینا چاہندے او؟ السلام علیکم ساریاں نوں۔ زبردست، زبردست۔ بہت شکریہ چاچو، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ السلام علیکم۔